چلو جی، شکریہ۔ آہ جیہڑا نا ایہناں نوں راشن مل گیا ہیگا۔ سب ایتھے تقسیم ہوندے نیں، چھوٹے بچے نیں تے ایہہ جھونپڑی جتھے رہندے پئے نیں، اوہ دیکھو باقی چھوٹے بچے نیں، آہ وی چھوٹے بچے نیں۔ لنگر پکایا سی جی، لنگر، لنگر گھنو۔ ٹھیک اے سائیں۔ تے ایدھر وی باجی آ، شکریہ ادا تاں کر دیو باجی دا، باہر آلی دا۔ السلام علیکم سجنو، بیلیو تے مترو، تہاڈا کی حال چال اے؟ امید اے سارے ٹھیک ٹھاک ہون گے، ودھیا ہون گے، لہندے پنجاب تے چڑھدے پنجاب۔ ایدھر وی باجی آ، شکریہ ادا تاں کر دیو باجی دا، باہر آلی دا۔ شکریہ ادا کرنا اے۔ آکھ باجی نازیہ تہاڈا شکریہ۔ باجی نادیہ شکریہ۔ ہاں، تے دانیال دا وی شکریہ۔ دانیال دا شکریہ۔ ہاں جی، تے ایتھے دین آئے چاول۔ دیکھو جیہڑے وی توفیق آلے نیں، اوہناں نوں دیکھو جھونپڑیاں چ رہن آلے نیں، ہیں۔ تے ماشاءاللہ جی، بہت شکریہ۔ پہچانے وے میرے کوں؟ جا، جا، میں پہچان، میں کیا؟ ہاں، ایتھے چاول دے دتے نیں، ہن اسیں اگے چلدے ہیگے الحمدللہ نال۔ ساڈے پرانے جاوید بھائی نیں تے چاول دین آئے اج، بہت عرصے بعد جیہڑا نا ملے نیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا حال اے؟ ٹھیک ہو؟ طبیعت، صحت؟ لنگر پکایا سی جی، لنگر، لنگر گھنو۔ ٹھیک اے سائیں۔ ایہنے وی لئے نیں چاول۔ شکریہ تہاڈا جی، ساریاں دا شکریہ، جزاک اللہ جی۔ اک ہور فیملی کو آ رہے نیں، جیہڑے جھونپڑی، اک ہور فیملی کو آئے نیں لنگر لے کے دیو۔ تے ایتھے جیہڑا نا دیکھو چاول ایتھے تقسیم ہوندے نیں، چھوٹے بچے نیں تے ایہہ جھونپڑی جتھے رہندے پئے نیں، اوہ دیکھو باقی چھوٹے بچے نیں، آہ وی چھوٹے بچے نیں۔ چاول جیہڑے نا سارے پاسے تقسیم کردے پئے آ۔ دیکھو جنگل دے وچ گھر اے تے ایتھے جیہڑا بھائی ہونی رہندے نیں۔ بہت شکریہ یار، تہاڈی مہربانی، تسیں جنگل دے وچ رہندے او۔ ٹھیک اے جی، اللہ تعالیٰ خوش رکھیا۔ دیکھو بالکل کچے مکان نیں ایہناں دے تے اللہ تعالیٰ ایہناں نوں وی رزق دے رہیا اے۔ اللہ تعالیٰ تہاڈے دن اچھے کرے۔ دتا تے ماشاءاللہ دیکھو ایہناں دا کچا مکان اے، چھوٹا جیہا گھر اے تے ایہہ دیکھو، ایہہ دیکھو، ایہہ کچے مکان دے وچ رہندے نیں۔ ایہہ دیکھو، ایتھے دیرا شیرا بنایا، آہ کچا مکان اے، جھونپڑی اے تے اگے گانے سندا پیا۔ تے آہ دیکھو بچیاں نوں چاواں۔ بچیو خوش ہو؟ ہاں۔ کتنا؟ واہوا سارا؟ ہاں۔ چلو جی، باجی نازیہ دا تے دانیال بھائی دا شکریہ ادا کر دیو تے اللہ تعالیٰ اوہناں نوں ترقی دیوے۔ ہاں، چلو ٹھیک، ٹھیک اے۔ جنت فاطمہ وی ساڈے نال آ، کسے دن تہاڈی جھونپڑی تے آواں گے سپیشل چاہ پین۔ ٹھیک اے۔ ماشاءاللہ بچے نیں نہر دے اتے مال چراندے پئے نیں، ایہناں نوں جیہڑا نا چاول دتے نیں۔ ایہہ دیکھو جی، تے اللہ تعالیٰ جیہڑا نا ساڈے کاروبار ترقی پاوے تے دانیال بھائی تے باجی نازیہ نوں وی جیہڑا تندرستی دیوے، اوہناں دیاں تمام مراداں پوریاں کرے۔ شکریہ کردے۔ ہاں۔ ماشاءاللہ اک ہور جگہ نہر دے اتے آئے آں جنہاں نوں ضرورت ہے راشن دی، تے اوہناں واسطے جیہڑا نا خصوصی طور تے چاول بنے ہوئے جیہڑے اوہ لے کے آیا نا، تے ایہناں دے وچ جیہڑا نا تقسیم کروں گا جی۔ ایہہ ساریاں نوں دینا، ساریاں نوں دینا۔ میری، میری۔ تے ساریاں نوں دینا اے، دیکھو ساریاں نوں۔ ٹھیک۔ چلو جی، شکریہ۔ آہ جیہڑا نا ایہناں نوں راشن مل گیا ہیگا ساریاں نوں۔ تے ایتھے ماشاءاللہ غریب غربا جھونپڑیاں دے گھر نیں تے ایہناں نوں دے دتا ہیگا راشن۔ ماشاءاللہ، جیہڑا نا اج راشن ونڈیا غریب غربا، صبح توں لے کے شام تک تسیں پوری ویڈیو دیکھا نا کم کیتا اے۔ تے آہ دیکھو غریباں چ ہن راشن، آخری راشن تھیلا خالی ہو گیا تے گھر جاندے پئے آں۔ تے ایسے دعا اور امید دے نال سانوں دیو اجازت۔ اللہ نگہبان، جتھے رہو خوش رہو، آباد رہو تے ایہناں غریباں دیاں دعاواں لیندے رہو۔ اپنا فوڈ جیہڑا اے، اپنا راشن، زکوٰۃ، فطرانہ غریباں نوں لازمی تقسیم کرو۔ ایسے دعا اور امید دے نال سانوں دیو اجازت۔ اللہ نگہبان۔